نبی کریم جان لگے غزوہ تبوک تے حضرت علی نے فرمایا میرے بھائی علی تو مدینے وچ رہو نمازاں پڑھامی مدینے وچ نگرانی کری بچے عورتاں انہاں دی نگرانی کری جدو حضور روانہ ہو لگے ویکھیا حضرت علی دی اکھاں وچ آنسو نے فرمایا بھائی علی رو رہے ہیں جی یا رسول اللہ میں عورتاں تے بچیاں چھڑ کے جا رہے ہو میں تے مرد میداناں مرد شمشیراں میں صاحب ذوالفقاراں میں نے تو سی جنگ تے نہیں لے جا رہے اس گل دا میں افسوس ہے میرے کریم نے بھائی علی نو دلاسا دینے فرمایا یا علیو اما تردا ان تکون منی بمنزلت ہارون من موسیٰ اے میرے علی بھائی کیا تن اے پسند نہیں تم میرے انہی قریب ہیں جو موسیٰ علیہ السلام دے ہارون علیہ السلام قریب نے جیونا دے بھائی بھی ہیں ویر بھی ہیں انہیں تو مدینے اندر اس وقت میرا نائب و وزیر ہیں اے میرے بھائی علی میں تینے مقام دے کے جا رہے ہیں نال ہی فرمایا کوئی انج نہ سمجھے موسیٰ علیہ السلام بھی نبی آئے ہارون علیہ السلام بھی نبی آئے کیونکہ حضور نو پتا کچھ مارکا شان علی وچ غلو کرے گا حضرت علی دی شان نو ودھائے گا سمجھے گا اسی سچے محبان علیاں سچے محبان آل بیتاں اللہ دی قسم یاد رکھو ایک روایت اندر آیا سرکار نے فرمایا اے میرے بھائی علی تیری مثال عیسیٰ علیہ السلام دی طرح ہے اس طرح عیسیٰ علیہ السلام نال یہودیاں حد درجے دی نفرت کی تھی اور عیسائیاں عیسیٰ علیہ السلام نو ودھا کے غلو کر کے اللہ دا بیٹا من لیا یہ دوئے غلط نے فرمایا علی انہی تیرے بارے بھی دو فرقے ہونگے بلکہ حضرت علی آکھیا کر دے حالکہ فیانے مفرطانے میرے بارے دو گروہ برباد ہو جانگے پوچھیا گیا مولا علی کیڑے گروہ فرمایا جیڑا حد درجے میرے نال نفرت کرے گا وہ بھی برباد ہو جائے گا جیڑی اتنی محبت کرے گا میری شان وچ غلو کر کے ودھائے گا وہ بھی برباد ہو جائے گا آباد اہل سنت ہوئے گا جیڑا مولا علی دے شان دا میزان رکھے گا آج اسی کوئی نعت خان شیر غلط پڑے نا اصلاح کریے آدھے نے مولوی صاحب جی چوک دے رہن دن وابی ہو گئے ننان شان علی پسند نہیں سیال شریف قوالی ہو رہی آئی تے ایک نعت خان آکھے علی دا پہلا نمبر علی دا پہلا نمبر حضور امیر شریعت نائب شیخ الاسلام خواجہ محمد دین سیالوی پیر سیال بولے آپ فرمایا ساڑھے دربار اتے ساڑھے عقیدے رد کر رہے ہیں اسی مرید مولا علی دیاں پر پہلا نمبر صدیق دائے بولو پہلا نمبر حضور دی امت اندر پہلا نمبر اچھے بولو کہندہ ہے آج توڑے دروازے تو خیر بھی مانگ لے ویندن تو توڑے عقیدن بھی گاڑی کٹ ویندن وہ اچھا ملنگ پڑ دین علی دا پہلا نمبر تسی خوش ہو کے انہاں 100 روپیہ دین دے ہو حب علی الگ کر لے حضرت علی دی محبت جو غلو کرنا الگ کر لے اور حضرت علی خود فرمایا میرے بارے دو فرقے برباد ہو جانگے ایک میری شان چو غلو کرن والے ایک میری شان گھٹان والے میرے نہ نفرت کرن والے سنی نہ نفرت کر دینے نہ غلو کر دینے بلکہ سنی مولا علی خراج تحسین پیش کر دینے اسی آکیا کر دیاں علی امام منستو منم غلام علی بلکہ سنیاں دے اقبال دا شعر ہے بانوے آن تاجدار حل عطا علامہ اقبال گالے کر رہے ہیں
کہ سیدہ خاتون جنت مائی فاطمہ الزہران کئی نسبتاں اصل نے کہ آپ رحمت للعالمین دی بیٹی نے، آپ حسنین جنتی جوانہ دے سردار دی ماں نے، اور اس علی دی آپ بیوی نے جنہ دی شان سورت حل عطا قرآن دی آئیے، آپ فرماندے نے بانو اے آن تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا۔ اس شیر دے مقابلے کوئی مائی دا لال حضرت علی دی شان وچ لے آوے، اے سنیے دے اقبال دا شیر ہے۔ حضرت علی دی شان وچ غلو کرن والے بھی گمراہ نے اور اپنا نفرت کرنے والے بھی گمراہ نے، اور اللہ دی قسمیں بیڑا سنیاں دا پار ہوئے گا۔ بولا کہندہ اس واسطے سجے کھبے نہ ہوئے کرو، حضرت علی دے ناؤں تے لوگ گمراہ نہ تو ان کر لین، سارے مولا علی دا نا لین والے سچے نہیں ہوندے۔